اللہ فرماتا ہے ان اللہ اصطفى آدم ونوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین ذریۃ بعضها من بعض واللہ سمیع علیم. اجمالی طور تے مختصر طور تے آدم دا ذکر آیا. آدم ونوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین ذریۃ بعضها من بعض واللہ سمیع علیم. اجمالی طور تے اللہ نے اپنے نبیوں دا ذکر کر کے ترائے ہستیاں دا بیان کیتا ہے. پہلی ہستی عمران بی بی، بولو کون ہے؟ حضرت عمران بی بی، جس کا نام علماء مفسرین نے حضرت حنہ بیان کیتا ہے. حضرت حنہ کا ذکر آیا اذ قالت امرأۃ عمران رب انی نذرت لک ما فی بطنی محررا، تے اس نے اللہ دے نام دی نظر منی. کہنے نام دی تے اے نظر بھی کہ عبادت ہے، بڑی محبوب پسندیدہ عبادت. اللہ دے نام دی نظر منت مننا اے کیڑی شے ہے؟ عبادت ہے. جڑے اساں دیاں میں فلانے دربار تے نظر مننی ہے، فلانے مزار تے منت مننی ہے، اس دا مطلب ہے تو اس پیر دے نام دی عبادت ماننا ہے. جو میں تیرے نام دی عبادت کرے ساں، میں تیرے نام دی منت دے ساں، میں تیرے نام دی نظر دے ساں، جو اگر میرا یہ کم ہو گیا تو اس دا مطلب ہے اے عبادت منت نظر تینوں چاہیے ہاں جو اللہ دے نام دی نظر مننے ہاں، اللہ دے نام دی منت مننے ہاں، کیونکہ عبادت ہے. مگر تو دربار اللہ دے نام دی عبادت کر رہا ہے.